سیدنا القما میرے محبوب پیغمبر دا ایک جانثار ہے، او دی روح نہیں نکل دی پئی، روایت صحیح ہے تے میرے پیغمبر نو دسیا گیا سونے محبوبہ ایک فلاں بندہ ہے، او موت و حیات دی کشمکش دے اندر ہے۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ نو لے کر کے اس دے گھر ٹر گئے، فرمایا اے دی امی زندہ ہے کہ نہیں زندہ، اے دا ابو زندہ ہے کہ نہیں زندہ، دسیا گیا سونے دی بوڑھی ایک اماں موجود ہے، اے دا باپ تے موجود نہیں، ایدی اماں دنیا تے موجود ہے۔ میرے پیغمبر فرماندے نے مینوں القما دی اماں دے کول لے کے چلو، مینوں القما دی اماں دے کول لے کے چلو۔ او مائی نے سوٹی پکڑی ہے تے اڑدی اڑدی میرے پیغمبر دے ول آ رہی ہے۔ میرے نبی فرماندے نی اماں مینوں سچی دس تیرے نال او القما دا کس طرح دا انداز سی رہن سہن دا، القما تیرے نال کنج دا سلوک کردا سی، نی اماں دسنا۔ اماں کہن لگی عرضاں کر دیے سونے محبوبہ روزے بھی بڑے رکھدا سی، روزے بھی بڑے رکھدا سی، قرآن بھی بہت زیادہ پڑھدا، لیکن سونے محبوبہ میری گل نہیں سی مندا، اپنے اہل تے اپنی بیوی بچیاں نو زیادہ ترجیح دیندا سی، تے میں اپنے اس دی وجہ تو میں القما دے اوتے سخت ناراض ہاں، میں اپنے بیٹے القما دے اوتے سخت ناراض ہاں۔ میرے پیغمبر نے سلام فرماندے نے اماں اپنے پتر نو معافی کر دے، اماں اپنے بیٹے نو معاف کر دے، تے اماں عرضاں کر دیے نا محبوبہ جو مرضی ہو جائے میں القما نو کدی نہیں معاف کراں گی۔ میرے پیغمبر نے صحابہ نو فرمایا، آپ فرماندے نے او میرے صحابہ لکڑیاں جمع کرو، لکڑیاں صحابہ نے جمع کیتیاں تے ماں پوچھ دیے سونے محبوبہ لکڑیاں پلا تساں کی کر دیاں نے؟ اگے القما نو تیرے پتر نو اماں تیرے سامنے اسی آگ دے اندر جلانا میں کیونکہ تو انہوں معاف نہیں کر رہی۔ کہندی اماں سونے محبوبہ میں اپنے پتر نو آگ دے اندر جلان تے نہیں دواں گی، میں مار جاواں گی لیکن ایک کام نہیں ہون دواں گی۔ میرے آقا فرماندے نے اماں اے تے دنیا دی آگے تے اماں جے تو اپنے بیٹے نو معاف نہیں کریں گی تے جہنم دی آگے دے تو 100 درجے ود وے، اس آگ نالوں بہتر ہے کہ تیرے پتر نو آج ہی جلا دیتا جائے۔ میرے پیغمبر نو اماں عرضاں کر دیے سونے محبوبہ جاؤ میں تو انو گواہ بنا کے کہنی ہوں میں اپنے پتر نو معاف کر دیتا ہے، میں اپنے بیٹے نو معافیاں نصیب کر دیتیاں نے۔ میرے آقا نے اپنے صحابی نو بھیجیا جاؤ پتہ کرو القما دی زبان تے کلمہ جاری ہویا کہ نہیں جاری ہویا، جاؤ دیکھو نا القما دی زبان تے کلمہ جاری ہویا کہ نہیں ہویا۔ تے میرے محبوب پیغمبر نے صحابی نے القما دے دروازے تے پہنچ دیا اللہ دے محبوب پیغمبر نو عرض کی تھی سونے محبوبہ القما زبان تو جملے کو بولتا ہے، اتنی دیر نو میرے نبی بھی ٹر گئے، اللہ دے پیغمبر نے کی ویکھیا القما پڑھدا لا الہ الا اللہ۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا القما تیرا رب راضی ہو گیا کیونکہ القما دی اماں نے انہوں معاف کر دیتا ہے، القما دی ماں نے معاف کرتا ہے۔ میرے محبوب پیغمبر اور دیکھے آکی اسے دن القما دی موت واقع ہو گئی ہے۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا اور لوگو قبر دا عذاب چڑھایا جائے گا، وہ قبر دا عذاب دیتا جائے گا، ماں پیاں دی نافرمانی دی ایک وجہ ہے، جڑا بندہ اپنے ماں باپ دی نافرمانی کردا ہے وہ قبر دے عذاب تو بھی نہیں بچ سکدا، او دی زبان تے کلمہ بھی نہیں آ سکدا، او دی حشر بھی بہتر نہیں، او دا قبر دا نظام بھی خراب، او دا حشر بھی خراب۔ جے چاندے ہو کہ ساڈا قبر و حشر دے اندر کامیابی والا معاملہ ہوئے، میرے نبی فرماندے نے اپنے والدین دی رب کو ڈر کے خدمت کرو۔ میرے محبوب علیہ السلام دی صحیح حدیث ہے، او جناب
तीन बंदे गार दे अंदर फनस गए, उन्होंने अपने अपने जनाबा माल दा वसीला पाया। और याद रखो नेक माल दा वसीला पाना ये जायज है, जायज है। अपनी नेकियां दा वसीला पा के रब को मंगो, अपनी नमाज़ां नूं सामने रखो ना ते अपने रब को सवाल करो। उन्हां विचों एक बंदा कहन लगा, या अल्लाह तू जानना है मेरी अम्मी भी बूढ़ी ते मेरा अबू भी बूढ़ा, ते मैं दूध दा कारोबार करदा सा, ते जदों शामां नूं आंदे आंदे देर हो गई इस एक दिन, ते मेरे आंदियां नूं मेरी अम्मी भी सौ गई सी ते मेरा अबू भी सौ गया सी। ते सोहणिया महबूबा मैं की कीता, मैं अपने बच्चियां नूं देखिया, बीवी नूं देखिया, मेरी बीवी ते मेरे बच्चे मेरे पैरां अंदर बिलकदे पए ने, ते मैं अपने मापियां दे सराहने खड़ा हो के दूध पकड़ के खड़ा मां। मेरा ज़हन वे कि जितनी देर तक मेरी अम्मी जान दूध नहीं पीणगे, मेरे अब्बू जान दूध नहीं पीणगे, मेरे बच्चे भी दूध नहीं पीणगे, मेरी बीवी भी नहीं दूध पीवेगी जब तक मेरी अम्मी ते मेरे अब्बू जान दूध ना पी लैन। सोहणिया महबूबा की बनिया सारा मंजर वेखदा रब सोहणिया तू पिया में। ते रात गुजर गई है, सुबह दा वक्त हो गया है, मेरी अम्मा उठी है, मेरा अब्बू उठिया, मैं उठदियां नाल कहा लियो अम्मा जान दूध पी लवो ना, अब्बू जान दूध पी लवो। अल्लाह सोहणिया जे तेनू ये अमल मेरा अम्मी अब्बू जान दी खिदमत वाला पसंद है ते सोहणिया पत्थर थोड़ा पीछे कर। ते अल्लाह दे पैगंबर फरमाते ने अल्लाह ने उन्हां दे अमाल दा वसीला वेख के उन्हां नू पत्थर उस गार विचों नजात दिती है। सोहणिया दसण दा मकसद की है, मां बाप नू याद करो ते अपनी मां बाप दी खिदमत करो। रब ताला फरमाते ने बंदा जिन्ना भी डरन वाला होवे, रब कोल माफियां मंगण वाला होए, जब तक मापियां दे हकूक पूरे नहीं करेगा मैं उस रब दे बरा, मैं उस रब फरमाते ने कि बरियाई दी मैनू कसम है मैं अपने बंदे नू कदी माफ नहीं करांगा। एक बंदा टुरदा मेरे पैगंबर कोल आया, कहंदा सोहणिया महबूबा मैं कमाण वाला ते मेरा अब्बा वेलियां खाण वाला, मैं कमाना वा ते मेरा अब्बा मेरे पैसे चोरी करके ले जांदा है। मेरे महबूब अलैहिस्सलाम फरमांदे ने बुला अपने बाप नू। ओदा बाप मस्जिद नबी दे अंदर आया, आके अर्जा करदा सोहणिया महबूबा फरमाइए मैं आ गया, हाजिर हो गया। फरमाया ओ बाबिया ओ बुजुर्गा तेरा बेटा तेरियां शिकायतां लेके आया है कि मेरा अब्बू मेरे पैसे चोरी करके ले जांदा है, मैनू पुछदा भी नहीं ते मेरे पैसे चोरी करके ले जांदा है। ते ओ बुजुर्ग रोन लग गया, अर्जा करदा सोहणिया महबूबा ये छोटा जिहा हुंदा सी, कमा नहीं सी सकदा, ये छोटा जिहा हुंदा सी, मैं कमाइयां लिया लिया के नू खवांदा रहा। सोहणिया महबूबा इन्हें कोई खाश करनी ते मैं दी खाश नू पूरियां करन दी नीयत नाल कर्ज भी पकड़ लेना, इनू घड़ी लगा लैनी ते इनू बाजार दे अंदर ले जाना, जो भी इन्हें मन पसंदियां चीजां इनू लैके देनियां। सोहणिया महबूबा मेरियां कमाइयां खांदा खांदा जवान हो गया ते मैं कमांदा कमांदा बुढ़ा हो गया। सोहणिया देखो मेरियां हड्डियां कमजोर हो गईयां ने ते मैं कमा नहीं सकदा। सोहणिया महबूबा मैनू ईमानदारी नाल दसो मैं अपने पुत्र दियां कमाइयां नहीं खानियां ते दसो किदियां खानियां ने। रहमत आलम दियां अखियां बरस पईयां ते मेरे आका भी रोन लग पे, क्योंकि मेरे नबी दी अम्मी ते अब्बू दुनिया ते मौजूद नहीं। मेरे महबूब पैगंबर ने अपने जनाब सहाबी दी कांड उत्ते हाथ मारिया, आप फरमांदे अल्लाह दे बंदिया अब देखना तेरा वालिद किवें परेशान हो के तेरे वास्ते रोया। आप फरमांदे ने जा तेरा माल भी तेरे बाप दा है, तू भी अपने बाप दा है, क्योंकि वद मां दे प्यार नालों किसे दा प्यार नहीं। लोगों मां जैसा दुनिया ते कोई गम खार नहीं। मां एक ऐसी है अजीम हस्ती, लगे मावा बाज अपनी बेगानी बसती, लब जाए मां जिथों ऐसा कोई बाजार नहीं। लोगों मां दे प्यार जिहा किसे दा प्यार नहीं। यकीन जानो मैं ते अगे भी बड़ियां मिसालां दित्तियां ने। इधरों जनाब मां घर दे अंदर पुत्र दे इंतजार दे अंदर बैठी है, उधर बीवी खाना लगा के बैठी है, मेरा सिर दा साईं आएगा इकट्ठे खाना खाएंगे। रात दे 8 बज गए 9
बज के ना आया। इधरों बीवी इंतजार करदी करदी बिस्तर ते जा पईए। ओए जदू बीवी दा इंतजार मुक गया तो बुढ़ी मां दी दा इंतजार शुरू हो गया। ते मां दल कुर्सियां पढ़ के ते फूक मार दिए ते कहंदी अल्लाह खैरा होवन मेरे पुत्र दियां, हले मेरा पुत्र मुड़ के नहीं आया। रात दे 12-1 बजे आया। दुआ ने कुंडा खोलिया ते जांदा पिया अपने कमरे अंदर। ते सोनियो सोनियो एदी मां ने पुत्र दी जांदी कंड वेखीए ते अरशां वल ते आसमानां वल करके कहंदी है अल्लाह सोनिया कोई गल नहीं मेरे नाल बोलदा नहीं पर मैनू दिसदा ते रहिंदा है। अल्लाह कोई गल नहीं मेरे नाल गल नहीं करदा सोनिया रब्बा पर मैनू दिसदा ते रहिंदा ही। ओ मां नू गालियां कड्डण वाले आई मां दा प्यार, बाप नू बकवास करन वाले आ बाप दा प्यार ही। मल्ला लान अल्लाहु मल्लाना वालिदैहि, फरमाया जिदे दिल अंदर रब दा खौफ होवे बाप ते मां ते लाम तान नहीं करदा। मेरे पैगंबर ने सख्ती नाल मना कीता है। इत्थे तुहाडे अंदर ऐसे भी मौजूद ने जिन्हां दे मापियां नू फौत होया 40-40 साल दा अरसा गुजर गया है कि जे अब्बू ते अम्मी नू फौत होया 50-50 साल दा अरसा दुनिया ते गुजर गया है। उन्हां नू पुछ के देखो ना जिन्हां दे मां बाप दो घर वेले हो गए ते जनाब घरां दे अंदर सुंजां पै गईयां, अम्मी नजर नहीं आंदी अब्बू नजर नहीं आंदा। कमान वाला लख वे कमाइयां जनाब करोड़ां दियां दियां ने लेकिन रोंदा ए दे बावजूद रोंदा उच्ची उच्ची। सोनिया इत्थे मां बह के प्यार करदी सी, इत्थे बाप बह के वसीयतां करदा सी। अज चार पाई ते नजर आंदी है लेकिन वो चार पाई तो उठ करके प्यार देने वाली अम्मा नजर नहीं आंदी। ओ सोनियो उन्हां नू पुछो ना तुहाडे अंदर बुजुर्ग सफेद दाड़ियां वाले मैनू नजर आंदे ने। रमजान दा दूसरा खुतबा जुम्मा क्या सोनियो तुहानू अपने मां बाप दी याद ते आई होएगी। ईद दा मौका आंदा ते मापे याद आ जांदे ने, खुशी दा मौका आंदा ते मापे याद आ जांदे ने। लोगों सारियां जनाब भैणां भी मौजूद ने, खाला भी मौजूद ने, चचियां भी मौजूद ने लेकिन मुंडे दी बरात जान लगी है दूल्हा बने इको दा मैनू फौत होने वाली अम्मी याद आई है। उठ पिया ते कब्रिस्तान उसे तरीके दे नाल चला गया अपनी मां दी कब्र ते बह गया कहंदा नी अम्मा प्यारी है अज भला तेनू याद नहीं करना ते किनू याद करना है। नी अम्मा उठ के वेखना अज तेरे पुत्र ते खुशियां दा वक्त आया ही। सोहणिया उदों अम्मा किन्नी याद आंदी है जदों बंदे उत्ते कोई भी खुशी खसूसन तौर ते को शादी दा जनाब मंजर बन जाए। सोहणिया यतीम होवे बहना, यतीम हो जाए बेटी ते अपनी बेटी दे जनाब नखरे भरन वाला बाप ही दुनिया ते ना होवे ते बाप ते बेटी दे दुनिया दे अंदर लाड भी देखदा है। सोहणिया यतीम बेटी होवे, यतीम बेटी दे नकाब दा मौका आवे ते बाप ही ओदा जमीन दे अंदर पहुंच चुकिया होवे। दसो ना फिर इन्हां यतीमां ते दिलां ते की बीतियां ने। मेरे आका फरमांदे ने रब कोलों डर जाओ और इन्हां यतीमां दा ख्याल करो जिन्हां दे मापे दुनिया तो चले गए। मेरे महबूब अलैहिस्सलाम दे कोल एक बंदा आया, सोहणिया महबूबा दसो तुहानू अल्लाह ने आखिर ज़मान नबी बनाया वमार सल्ला का इल्ला रहमतल लिल आलमीन दा लक़ब पाया। सोहणियो दसो तुहानू अपनी अम्मी भी याद आई है कि नहीं आई? कदी अपना अबू अब्दुल्ला भी याद आया कि नहीं आया? मेरे पैगंबर रो पे के मेरे आका फरमांदे ने ओ मेरे सहाबिया ते साथिया ओए किवें दा सवाल कीता ही, किवें दा मेरे कोल अज सवाल करता ही। इन्नी देर नू मेरे नबी ने नीवी पा लईए ते रोना शुरू करता है। मेरे पैगंबर फरमांदे ने आको सोने आ मैनू मां दी आदत भी आई जदों पहली वही लैके जिबरील मेरे कोल आया। सोने मेरे नबी कहंदे ते होणगे काश अज मेरी अम्मा जिंदा हुंदी ते वेखदी ओदे पुत्र मुहम्मद नू अल्लाह ने किन्नियां शानां दे दित्तियां ने। काश अज मेरा अबू अब्दुल्ला जिंदा हुंदा वेखदा अल्लाह ने ओदे बेटे मुहम्मद नू आखिर ज़मान नबी बनाता है। लेकिन सोने ते खेडां ही किस्मत दियां ने। कोई जवानी अंदर जा रहा है, कोई बुढ़ापे अंदर जा रहा है, कोई बचपने अंदर जा रहा है। किसी जवान पुत्र दे कंधे जवान पुत्रां दी लाश बाप दे कंधेयां ते जनाब कब्रिस्तान दा सफर कर दी है। किसी जवान बेटे दियां लाशां कब्रिस्तान दे वल जा रही ने। ओ दुनिया नहीं बनदी बंदे दी
تے بندہ ہی جانی دنیا دا ہائے ایتھے بنائی پھر دے نے مکان لوکی ایتھے اڈائی فانی دنیا دا لسواں ترسا سرے تے گنڈ میں آخری پیغام دواں تے گل ختم کر دئیے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے متعلقہ واقعہ ہے ایک جنازہ اترے ہے مکہ مکرمہ دیاں فضاواں دے اندر میرے محبوب پیغمبر علیہ السلام دی جائے پیدائش دے شہر اندر تے کی ویکھے ہے جنازہ آگے آگے جا رہے ہے تے ایک جناب 5-7 سال دا چھوٹا جہا بچہ پھول طرح دوڑدا جنازے دے پیچھے پیچھے ہن تسی پوچھو گے جنازہ کیندا جا رہا ہے تے بچہ دوڑن والا کون ہے جنازہ عبد المطلب میرے پیغمبر دے دادا محترم دا جا رہا ہے جڑا پیچھے پیچھے جا رہا ہے نو رحمت للعالمین کہندے نے میرے پیغمبر دے دادا محترم دنیا تو گئے نے میرے نبی ابو طالب دی کفالت اندر آئے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نو اج اللہ نے جوانیاں دتیاں نے تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو اللہ پاک نے ملعون بندے نو قرار دیتا ہے جڑا اپنے ماں باپ دی نافرمانی کردا ہے اور اللہ دے محبوب پیغمبر فرماندے نے جڑا بندہ دنیا اندر حرام کھاندا ہے حرام کھان والا بندہ بھی اللہ کولوں ڈردا کوئی نہیں حرام کھان والا بندہ بھی رب کولوں ڈردا کیونکہ حرام انہیں کھانا ادو ہی ہے جدوں انہیں کھل مل جانی ہے تو رب کو انہیں ڈرنا نہیں پورے ملک اندر پیغمبر دی حدیثیں سے نکت نال سنائیے کسے نو سمجھ آ جائے یقین جانو بھابی بھی سود کھائی جاندے نے تے سنی بھی کھائی جاندے نے دیوبندی بھی کھائی جاندے نے نمازاں بھی 5 پڑھنے او جڑا رب کولوں ڈرے او سود کھاندا جڑا رب کولوں ڈرے او حرام کھاندا نبی پاک فرماندے نے سود دے 73 درجے نے تے سارے نالوں چھوٹے درجے دا سود دے وچ جنے سود کھادا انہیں اپنی ماں نال نکاح کیتا ہے اے کنی کو وار حدیث سناواں آج 4 بینکاں نے روڑا ہی اس وجہ تو پایا ہے بھی ساڈا سود کیوں بند کیتا ہے اے اسلامی جمہوریہ پاکستان ہے میرے پیغمبر فرماندے نے سود کھان والا بندہ سود دین والا بندہ سود تے گواہ بن والا اے تینے چارے لانتی نے تینے ملعون نے تو یقین کرو کہ ساڑھے اہل حدیث لمیاں لمیاں داڑیاں لے سود کھاندے نے اہل سنت صاحب کھاندے نے دیوبندی کھاندے نے سارے مسلمان کلمہ گو کھاندے نے کہ نہیں کھاندے پھر کہندے نے اللہ دی رحمت نہیں آندی مال کٹ دائی جاندہ ہے سارے بندے کمان والے تے سارے کمان والے ایک پہلا کلا کمان والا ہندہ سی 8 کھان والے ہندے سن تے اللہ برکتاں پاندا سی ہن جننے کھان والے اونے ہی کمان والے تے برکت پھر بھی پیندی رات نو آگے سر جوڑ کے ابے کول ساری روندے نے ابا جی پوری نہیں پئی پوری کنج پوے پوری کرتوتاں ہون دے پوے نبی پاک نے فرمایا لوکو جس قوم دے اندر 2 غلام ہو جاندے نے پھر انہاں نے اللہ دے عذاب نو ڈائریکٹ دعوت دیتی ہے جس قوم دے اندر سود خورام ہو جان پھر انہاں نے اللہ دے عذاب نو خود دعوت دیتی ہے تے جس قوم دے اندر زانی بندے عام ہو جاندے نے انہاں نے بھی اللہ دے عذاب نو خود دعوت دیتی دعائے وے کہ اللہ ساڈے اس گھر نو پاکستان نو پوری دھرتی نو سود خوری تو پاک کر دے قل یا عبادی الذی یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون لسوت رسا اے ہوئی تے میں گل سمجھانا چاہنا موت آنی چاہیے تے قرآن والی آنی چاہیے اب بیگم کوٹ دا واقعہ 2 سال گزر گئے نے اس گل نو جڑی میں تانوں سنان لگا بیگم کوٹ اندر فضائل صحابہ کانفرنس سجی ہے ایک رب دا ولی قرآن پڑھن واسطے آ رہا ہے اسٹیج تے آ رہا ہے اے لائیو موت تسی اس رب دے ولی دی دیکھی ہوئے گی پوری دنیا دے
اندر قاری عبد المتین اصغر رحمت اللہ علیہ جناب آئے نے اسٹیج تے قرآن پڑھی، قرآن دی آیت پڑھیے ان الذین یغضون اصواتہم عند رسول اللہ، میرے نبی دے صحابہ او نے جڑے اپنے نبی دی آواز تو اپنی آواز نو چیا نہیں ہون دیندے تے کہ فرماندے نے فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی۔ قاری عبد المتین صاحب نے آیت دا ترجمہ کیتا کہ نبی دے صحابہ دے دلاں دے اندر اللہ پاک نے امتحان لے آئے تے دلاں وچ تقوی نظر آیا ہے تے قاری صاحب اگے پڑھدے نے لہم مغفرۃ و اجر عظیم۔ اللہ فرماندے ہون کہ میرے قرآن دے قاریا پڑھ لے دنیا تو جاندے جنہ قرآن پڑھ سکنا میں۔ اب دیکھو نیک بندے دی موت کن جائیے و اجر عظیم لفظ قرآن دے پورے نہیں ہوئے کہ قاری صاحب دے سا پورے ہو گئے۔ قاری صاحب قرآن پڑھ دیا دنیا تو گئے اور سونیا دنیا تو موت انج دی لے کے جاؤ، شرابی تے زانی موت نہ لے کے جانا۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ ایک بندہ میرے پیغمبر کو آیا آ کے میرے نبی نو کہندا اسلام کس چیز دا نام ہے، انہیں کلمے دے بارے پوچھیا، میرے محبوب علیہ السلام نے سمجھایا انہوں۔ اللہ دے پیغمبر کو انج کر کے نکلیا، رستے دے اندر سرواری تو بد گیا تے نکل گئی جان۔ اللہ دے محبوب پیغمبر نے کی ویکھیا، اللہ دے پیغمبر نے فرمایا انہیں نمازاں نہیں پڑھیاں، انہیں قرآن بھی نہیں پڑھیا۔ اے میرے پیغمبر فرماندے نے بغیر نمازاں تو جنت لے گیا ہے، بغیر قرآن دیاں تلاوتاں تو جنت لے گیا ہے۔ میرے پیغمبر نے انہوں حکم دیتا صحابہ نو ایدہ جنازہ بھی پڑھیا جائے، انہوں جناب غسل و کفن بھی دیتا جائے۔ میرے پیغمبر دے کول ایک خبر جدی آئی ہے، فرمایا کائنات دے لوگو میں اسمانہ تو پوچھے ہیں رب تعالیٰ دی ذات نو جدو میں عرشاں تے رب وال گیا ماں تے اللہ نے میں نو جنت بھی وکھائی ہے، اللہ نے میں نو جہنم بھی دکھایا ہے۔ تے میرے نبی فرماندے نے ایک بندہ نبی علیہ السلام کو آیا، میں حدیث بیان کراں کیونکہ وقت بھی زیادہ ہو رہا ہے، کہندا سونیا میں نو تین پیڑیاں عادتاں نے، انہاں تیناں دے وچوں دو نہیں جے چھڑ سکدا، ایک جیڑی آندے ہو میں چھڑ دینا۔ کہندا سونیا میں نو جھوٹ بولن دی بھی عادت ہے، سونیا میں نو شراب پین دی بھی عادت ہے، سونیا میں نو زنا کرن دی بھی عادت ہے۔ اچھا آقا فرماندے نے دو نہ چھڑ ایک چھڑ دے۔ سونیا کی چھڑا، سونیا محبوبہ کی چھڑا؟ فرمایا جھوٹ بولنا چھڑ دے۔ جھوٹ ہے چلا گیا، رات نو ادھی رات دا وقت ہوئے آئے تے اٹھ دائے، زین اندر شراب پین دا ارادہ لے کے اٹھے آئے تے سوچ دا جی میں شراب پی لئی تے نبی نال وعدہ کیتا ہے جھوٹ بولنا، تے جے میں آکھیا میں شراب پیتی ہے تے نبی پاک نے تے سویرے سزا دینی ہے۔ کہندا میں شراب چھڑی، شراب چھڑی تے تھوڑا جہا وقت گزریا تے زنا دا ارادہ لے کے اٹھ دے تے سوچ دا جے میں بدکاری کر لئی تے سویرے میں آمنہ دلال دی خدمت دے اندر جانا ہے۔ جے نبی نے پوچھے آپ برائی کیتی ہو کہ نہیں، جے میں جھوٹ بولیا تے نبی نال وعدہ کیتا ہے جھوٹ بولنا نہیں، جے میں کہیا میں زنا کیتا تے نبی پاک نے تے تھرے مارنے نے، کہ کہندا میں زنا بھی چھڑیا۔ سویرے میرے آقا دی خدمت اندر حاضر ہو کے کہندا ہے حکیمہ میں تیریاں حکیمہ تو صدقے تے قربان جاواں، تو ایک چھڑائی سی، ایک دی وجہ تو اللہ نے تین نہیں چھڑا دیتیاں نے۔ ایک جہنمی بندہ جہنم دے اندر سڑدا پیا ہے، بڑے ترلے کرن دے، اللہ فرمان رہے جہنم وچ اور بھی بتیرے نے، او تو بڑا روڑا پایا خیر ہے، کہندا یا اللہ جہنم دے عذاب بڑے ڈاڈے نے۔ اللہ فرمان رہے تو کی چاہنا ہے؟ کہندا اللہ میں نو انج کر جہنم وچ کڈ کے دے کنارے تے بہا دے۔ فرمایا اچھا میں بہا دواں گا تے اگے تے نہیں منگے گا؟ کہندا نا اللہ پکا وعدہ اس تو اگے سوال نہیں کردا۔ فرمایا جا بہ جا، اور رحمت ہے نا جدو جوش وچ آ گئی ساڈے ورگے بھی لگے جان گے انشاءاللہ، اور جانا کہ کوئی نہ ہن روزیاں وچ نہیں جانا تے پھر کدوں جانا؟ اللہ مدینے بھی لے جائے، اللہ مکے بھی لے جائے،
اللہ حاجی عبدالقیوم صاحب سمیت سمیع اللہ ساجد سمیت اللہ چوری طارق صاحب سمیت تانوں مینوں ساریاں نوں اللہ ایک جہاز جی دنیا دی جنت وکھا دے. ہاں پیر ضیاء الرحمان صاحب دی سمیت بڑی سونی ٹوپی پائی ہے ماشاءاللہ. میں دعا کرنا اللہ تعالیٰ تانوں جنت دے حلے نصیب فرمائے. اللہ فرماندے نے جہنم دے کنارے تے بیٹھ جا تے ایک میری سن لے اگے تے نہیں نہ منگنا. کہندا یا اللہ اگے نہیں منگاں گا. تے میرے نبی فرماندے نے جہنم دے کنارے تے بیٹھ گیا تے سامنے نظر ماردا تے سامنے بندے نوں ہریا بھریا ایک درخت نظر آ گیا ہے تے صبر نہیں کر سکیا تے صبر بھی نہیں ہوندا پیا کیونکہ بندہ ہے نا ساڈے کول صبر ہوندا ہی نہیں. نبی پاک علیہ السلام فرماندے نے بندہ کہندا یا اللہ جے آکھیں تے میں او درخت دی چھاویں نہ ٹر جا. او اللہ فرماندے نے تو تے آندا سی میں منگدا نہیں تے کہندا یا اللہ اوتھے بھیج دے. کہندا اللہ اوتھے بھیج دے. اللہ فرماندے نے جا ٹر جا. نیچے چشمہ وگ رہا ہے تے او بندہ درخت دی چھاؤں دے نیچے بیٹھ گیا ہے تے سامنے نظر ماردا ہے تے سامنے او دے نالوں بھی ایک دوسرا ہریا بھریا درخت نظر آ گیا ہے تے کہندا یا اللہ جے آنکھیں تے میں او درخت دی چھاویں نہ ٹر جاواں. اللہ فرماندے نے کی آکھیا ہی کہندا او درخت دی چھاویں. فرمایا تو تے آندا منگدا نہیں. ہن دوجی تھاں تے آ گیا ہن تیجی دا سوال کیتا ہی کہندا یا اللہ او درخت دی چھاؤں تھلے بھیج دے تے میں اگے کچھ نہیں منگاں گا. فرمایا جا چلا جا رحمت تے اللہ دی رحمت اللہ بھی نو جنت دا دین دا پروگرام بنا چکے نے. والمن خاف مقام ربہ جنتان فبأي آلاء ربكما تكذبان. اللہ فرماندے نے جا ٹر جا تے بندہ درخت دی چھاؤں تھلے جا کے بیٹھ گیا ہے تے سامنے نظر ماردا ہے سامنے نظر ماردا تے سامنے جنت دا دروازہ نظر آ گیا ہے تے کہندا یا اللہ جے آنکھیں تے میں جنت دے بوے اگے ٹر جاواں. اللہ فرماندے نے تو تے آندا سے میں منگدا نہیں. او بار بار آنا ہے بار بار وعدہ خلافیاں کرنا ہے. کہندا یا اللہ آخری وار آئی جنت دے بوئے اگے کھل دے تے اس تو اگے نہیں منگدا. اللہ دے نبی فرماندے نے رب کہندا جا ٹر جا. اے جنت دے دروازے اگے بیٹھ گیا. رب نے مندر انجدا بناتا ہے اندروں جنتیاں دے گلاں کرن دی آواز ہوندی ہے گفتگو کرن دی آواز ہوندی ہے تے بولدا بھی نہیں تے صبر بھی نہیں ہوندا تے سوچدا ہے کہندا او نہ ہوے ہن رب نو آکھیا تے غصے چا کے واپس ہوتے ہی سٹ دے. جدوں بھیجیا سو تے چھپ کر رہا تے میں صدقے جاواں اپنے رب تو تے اللہ پاک دا پیار ویکھ لو تے اللہ پاک آپ ہی بول پے نے. سبحان اللہ رب آپ ہی بول پے. اللہ فرماندے نے بہ رہے ہیں او منگدا نہیں. کہندا یا اللہ جے میں آنکھیں تے میں جنت دے اندر ہی وڑ جاواں جے آنکھیں تے میں جنت دے اندر نہ ٹر جا. فرمایا جا چلا جا. دروازہ کھل گیا ہے تے اندر ویندا دنیا ہی دنیا اوتھے تے تیر رکھن نو جگہ نہیں. رب نے منظر ہی جدا بناتا ہے. کہندا یا اللہ ایتھے تے دنیا ہی دنیا ہے تے میں کتھے رہنا ہے. اللہ فرماندے نے کمڑے آ انساناں جنہ زمین تے اسمان دا فاصلہ سی جے میں تینوں اینی کو جگہ جنت وچ دے دیاں تے راضی ہے. جنہ زمین تے اسمان دا سن تے فاصلہ سی تے اگوں پتہ کی کہندا یا اللہ میں ریڑ کھڑ کے جہنم وچ جنت وچ مر کے پہنچیا واں. یا اللہ تو مینوں اینی جگہ کتھے دینی ہے تو تے میرے نال مذاق پیا کرنا ہے. حضرت عبداللہ بن مسعود نا حدیث سنا کے نا ایتھے تک تے مسکرا پیا. جدوں بندہ کہے گا نا رب نو یا اللہ تو تے مذاق کرنا ہے تے فتبسم میرا رب بھی ہس پیا. بولو رب بھی مسکرا پیا. نبی پاک صلی اللہ حضرت عبداللہ بن مسعود حدیث دے راوی مسکرا پیا. عبداللہ بن مسعود فرماندے نے مینوں پوچھو میں کیوں مسکرایا واں. ہاں جی دسو کیوں مسکرائے جے. کہ میں نبی دی زبان چ حدیث سنی ہے تے جدوں نبی پاک حدیث اس جملیاں تے پہنچے کہندا یا اللہ تو تے مذاق پیا کرنا ہے تے میرا سونا نبی بھی مسکرا پیا سن تے اسی نبی پاک نے سانو پوچھیا جویں میں تانوں کیا مینوں پوچھو تے نبی پاک
فرماندے نے او میرے ساتھیوں مینوں پوچھو میں کیوں مسکرایا ماں؟ جی اللہ دے نبی جی بتائیے۔ فرمایا میں اس واسطے مسکرایا ماں، اللہ اپنے بندے دی حرکت ویکھ کے رب بھی مسکرا پیا ہے، رب بھی مسکرا پیا ہے۔ تے میرے پیغمبر فرماندے نے، اللہ فرماندے نے او کمڑیا او تو ایک ہی گل کیتی ہے، تے میرے نبی پاک فرماندے نے آخری بندے نے رب نوں بھی ہسا دیتا ہے۔ تے اللہ فرماندے نے جاؤ بندیا تو ایک گل کیتی ہے جنہ زمین تے اسمان دا فاصلہ ہے، ایک وار نہیں جا میں تینوں 10 گنا زیادہ جگہ دے دیتی ہے۔ متقین علی فرش بطائنها من استبرق وجنى الجنتین دان فبأي آلاء ربكما تكذبان فيهن قاصرات الطرف لم يطمثهن انس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان كأنهن الياقوت والمرجان فبأي آلاء ربكما تكذبان هل جزاء الإحسان إلا الإحسان فبأي آلاء ربكما تکذبان۔ آقا فرماندے نے جڑا رب کو ڈر گیا جنت دے 100 درجے نے، 100 درجے نے، ایک تو دوسرے درجے دا فاصلہ اتنا ہے جنہ زمین تے اسمان دے درمیان ہے، تے رب نے فردوس اپنے عرش دے نیچے رکھی ہے، تے انشاءاللہ جگہ انہاں نو ملنی ہے۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اللہ کو دعائے اللہ سانوں بھی اپنے کو ڈرن دی توفیق عطا فرمائے، اللہ جنت نو حاصل کرن دی اس نیکیاں دے موسم بہار اندر توفیق دے۔ سبحان ربک رب العزت ما یصفون والسلام علی المرسلین والحمدللہ۔